بہت قبول ہوندی ہے کیونکہ ماں دے قدماں تھلے رب نے جنت رکھی ہے جدو ماں دیاں دعاواں ہوویں تے پھر بندہ کسے میدان ہردا نہیں امام بخاری رحمت اللہ علیہ دی ماں نے دعا دتی آئی بیت اللہ دے وچ بیٹھ کے حتیم دے وچ جتے رحمت دا پرناڑا ہے تے سجدے دے اندر دعا دے رہی ہے اللہ میں تا تیرے کولوں لال منگیا سی اللہ میں ایک لال دے دے تے میں انہوں دین دا خادم بناواں گی اللہ لال دا مل گیا ہے پر اکھاں تو نبی نے اے تے لوگاں دا محتاج رہے گا اللہ میں تے اندے کو دین دا بہت بڑا کام کروانا چاہنی یا اللہ دے کے دعا کر دیئے امام بخاری دی امی جان کہنے لگی اللہ اکھاں دے دے اس گھر تو وڈا گھر کوئی نہیں بیت اللہ دیاں بڑیاں بہار ہے میں تو نو کیڑی بات کرا ایک چیز دا میں ارادہ کیتا ہے بیت اللہ دے اندر بیٹھ کے اجے اللہ کو منگی بھی نہیں تو رب نے میرے ارادے ہی پورے کر چھوڑے پڑھو سبحان اللہ ایسا بیت اللہ تے دعا بیت اللہ دی کتنی کمال ہوئے گی پیارے ہو اگر میں ارادہ کیتا ہے آئے چیز اللہ میں لوڑ ہے اجے میں دعا نہیں منگی تے میرے ارادے تے رب نے او چیز عطا کیتیاں نے تے جدو بیت اللہ جب بیٹھے بندہ دعا کرے گا پھر دعا کتنی قبول ہوئے گی بیت اللہ ہے حتیم یعنی اندرلی جگہ ہے تے اماں جان کہندی ہے اللہ تیرے تو وڈی ذات کوئی نہیں بیت اللہ تو وڈا گھر کوئی نہیں تے میں ماں اللہ میرے بیٹے نو اکھا دے دے سر اودو چکنے جدو میرے بیٹے نو اکھا مل گئیاں ایک بابا کول عمرہ کر طواف کر رہا سی او بابا آدھا ہے او بیٹا جلدی کر سر اٹھا لے جیڑی دعا کرنی پئی ہے اللہ تینو خیر پا چھوڑی ہے ماں دی شان دیکھو ماں دی دعا بھی بڑی قبول ہوتی ہے لیکن ماں دے بارے دے اندر اہل حدیثہ دے علماء دے ماں دی دعا قبول ہوتی ہے دیوبندیاں دے عالماں ماں دی دعا قبول ہوتی ہے بریلویاں دے عالماں ماں دی دعا قبول ہوتی ہے شیعہ دے عالماں ماں دی دعا قبول ہوتی ہے لیکن پیارے نبی دی حدیث کوئی نہیں جدو باپ دی نمبر آئے گا باپ دی باری آئے گی تے پیارے سونے نبی نے گارنٹی دیتی ہے فرمایا لوگو اگر باپ دعا دے وے تے میرے نبی نے گارنٹیاں دیتی ہیں کہ باپ کی دعا کبھی رد نہیں ہوئی الگ الگ اللہ نے رتبے